علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی باج محمد دا، علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، اچھی ذات علی دیے، اچھی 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 ذات علی دیے، کائنات علی دیے، علی جتنی کسے دیوی، علی جتنی کسے دیوی، او جاگیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، سبحان اللہ، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، بہت خوب نوید بھائی، اداحت ید اللہ ہے، چہرہ وجہ اللہ ہے، اداحت ید اللہ ہے، چہرہ وجہ اللہ ہے، ایدی صورت جئی کوئی، ایدی صورت جئی کوئی، او تصویر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، کعبے وچ آوݨ ہے، مسجد وچ جاوݨ ہے، کعبے وچ آوݨ ہے، او مسجد وچ جاوݨ ہے، علی ورگی کسے دیوی، علی ورگی کسے دیوی، او جاگیر وکھا مینوں، بہت خوب، سبحان اللہ، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، حاکم علی حاکم ہے، شیر جلی حاکم، میرے گل وچ بننے دے، میرے گل وچ بننے دے، او زنجیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی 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 ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، سبحان اللہ، بہت خوب نوید بھائی، بہت خوب۔